قاری صاحب طرز کافی سن دے ہوندے نے اس کلام دی طرز ہے سونے آقا دی سونے آقا دی سوہنیال نے بیٹے زارا دے ہاں سیدہ زارا دے ہاں سیدہ زارا دے سونے آقا دی سونے آقا دی سوہنیال نے بیٹے زہرا دے ہاں سیدہ زارا دے ہاں سیدہ زارا دے اگلی لائن سخی حیدر سخی حیدر پاک دلال نے بیٹے زہرا دے ہاں سیدہ زہرا دے ہاں سیدہ زہرا دے میں جو باتہ کیتا اس تے بیچ اپنی حاضری پیش کرانگا بالکل ٹائم تو تجاوز نہیں کرانگا میری نظر بھائی طیب والے حیدر حیدر شعر سنیے گا حیدر حیدر گرد پکانا حسن حسین دنارا لانا حیدر حیدر گرد پکانا حسن حسین دنارا لانا جنو چاور دین کمال نے بیٹے زہرا دے ہاں سیدہ زہرا دے جنو چاور اور آخری شعر ہے دین بچا کے اے فرمایا حق تے سچ دا نعرہ لایا کیونکہ موضوع ہے مولا حسین دین بچا کے اے فرمایا حق تے سچ دا نعرہ لایا نعرہ حیدری دین بچا کے اے فرمایا حق تے سچ دا نعرہ لایا دن دے توڑ یزیدی جال نے بیٹے زہرا دے ہاں سیدہ زہرا دے